بابر وارثی حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ وعلا بیہ فی حضی ساعت وفی کل ساعت من ساعت لیل و نہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل وائنن حتاو تسکنو ورزقتو و تمتعو فیہا طویلا اللہم صلی اللہ محمد و آل محمد یا مولتی یا سیدت و غیسینی یا مولتی یا سیدت و غیسینی اللہم صلی اللہ محمد و آل محمد سارے زبان حسین بادشاہ دی عظمت مل کے صلوات پڑھو. صلوات پڑھنا بہت بڑی عظیم عبادت ہے. مجمع کافی سارے صلوات دی آواز کی دیکھئے اچھے آواز نال صلوات پڑھو. نعرہ تکبیر خالق اکبر دے نام بلند ہے, بلند آواز نال مل کے بولو نعرہ تکبیر, نعرہ رسالت. جی میں سید آد باب دے نام بلند ہے, بلند آواز نال مل کے بولو نعرہ رسالت, نعرہ حیدری. جی میں حسنین بادشاہ دے باب دے نام بلند سارے سے باندھوئے ہاتھ بلند کر کے مل کے نعرہ حیدری. مجلس پاک دی قبولیت واسطے صلوات پڑھو. ماشاءاللہ لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الحمدللہ العلیم الحکیم علامتی الامام بلند صلوات. الصلاة والسلام على الرسول الكريم بالقاسم محمد صلوات. وعلى آله النجب الذين خمسة تحت الكساء صلوات. أما بعد فقد بسم الله الرحمن الرحيم. كل شيء آسنه في امام مبین. چودن دی عظمت صلوات. سب تو پہلے دعائے تمام میرے شیعہ سنی احباب سادات غیر سادات دا اس پاک مقدس جگہ تے ٹرایا. پاک مخدومہ بھی اپنی بارگاہ قبول تے منظور فرماوے. خصوصاً میرے پیارے بھائیاں دا پرخلوص سے تمام خرچ اخراجات ذاکرین دا پڑیا, عزاداراں دا ٹرایا, ماتمیاں دی ماتمداری پاک سین اپنی بارگاہ قبول تے منظور فرماوے. خصوصاً میرے بھائی پیارے بھائی سپتین دے خاندان دی جتنے مرحومین ٹرگن مالک اللہ این ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما. آمین ضرور آکھی کرو. گرمی زیادہ ہے
چند بندے چچا جی آمین آکھیے، چند بندہ سارا لا چھوڑے باؤ جی، چند بندے پریشان ہو گئے۔ اس علاقے لے حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے جڑا کوئی ساڈے منن والا زادار اس مقام تے تشریف گھنا وے جس جگہ تے میرے دادے حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا امام زمانہ علیہ السلام اسے انتظار چھونا کہ علی ولی اللہ پڑھن والا کچھ منگے تے میں 12واں عطا کر رہا ہوں۔ آمین ضرور آمین ضرور رکھی کرو۔ اج کسے واسطے آکسو تو کوئی تھوالے واسطے بھی آکسی، خصوصاً جتنے ازادار بے روزگار ان مالک اللہ این ذکر دے صدقے انہوں کو سی روزگار عطا فرما، قرضے داران دے قرضے دور فرما، بے اولادوں کو حیاتی الوارث عطا فرما، بیماروں کو صحت کامل عطا فرما، ہر ازادار ماتمی دے دل دی حکہ صدائے سروارث حجت خدا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، میں ذاکر بن کے بھائی جان حاضر نہیں ہویا، میں انہاں دا ذاکر کیویں ہو سکدا چاچا جی جنہاں دا خود خدا ذاکر ہے۔ ایک طالب علم دی حیثیت وچ بزرگوں قدیمی ازادار ذاکر گھر مجمع پڑھے لکھے چہرے تشریف فرمائے۔ چاچا جی میری کوشش ہوندی ہے جس ہستی دا مصائب پڑھا وہ ہستی دی فضیلت ہی دساں۔ میرے شیعہ سنی بھائیو 153 ہجری 11 ذیقات سرزمین مدینہ وقت صبح سدرہ نشین عرش مکین، جڑا بندہ ذکر رضا چ بولنا عبادت سمجھے دے وہ بندہ زبان ہلاوے۔ میں محنت کر کے پڑھن دا دیاں، میں ہی میں پڑھ سن چاچا جی بزرگوں جی میں نمازی نماز پڑھ دے، توجہ ہے نا سارے سے بات، طبیعت گھبرات نہیں گئی نا۔ میں کہ 11 ذیقات 153 ہجری وقت صبح سدرہ نشین عرش مکین، وقت صبح نجمہ خاتون دی جھولی دیوی صاحب کتاب لکھ دین امام علی رضا علیہ السلام اس چھانگا مانگا لیا لیا ایمیں ظہور کیتے بزرگو، ایمیں 13 رجب دی رات خانہ کعبہ دے اندر فاطمہ بنت اسد دی جھولی ڈاڈے علی ظہور کیتا۔ اے ہاتھ سلامت رہن جڑے ذکر رضا چ بلند ہو دے پہنے، ہاتھ کسے جگہ محتاج نہ ہوئے، حق ادا کر دیتا ہوئے زندگی اندر آج بھی توجہ ہے نا سارے سے بات۔ ایمیں ظہور کیتے جی میں 13 رجب دی رات بھی جا خانہ کعبہ دے اندر فاطمہ بنت اسد دی جھولی چ ڈاڈے علی ظہور کیتا۔ کون رضا؟ کیڑی ہستی دا نام رضا؟ جیڑی ہستی خدا دی رضا دی متلاشی ہوئے وہ ہستی کو رضا دے۔ جے بندے اجاں تک زبان نہیں علیہ تو کچھ چوپتے نازے میں کو نجف دیوالی دی عطاتے نازے۔ میرے شیعہ سنی بھائیوں صاحب کتاب لکھ دیں راوی روایت کریں دے امام علی رضا علیہ السلام صبح دی نماز پڑھ کے سجدے شکری چاچا جی سار رکھے نا سورج طلوع ہو ویندا، امام دا سار سجدے شکری چھوندا، آدھے امام دے لباں تے ہکا لفظ جاری راندا، کیڑا لفظ؟ رضا سجدے سار رکھ کے آدھے مالک رضا تے راضی راویں۔ اے میارے چھانگے مانگے دا جی میں ہون بولے، اے ہاتھ تھوڑیاں زندگی اندر آدھے، ہاتھ کسے جگہ محتاج نہ ہوئے، توجہ ہے نا سارے سے باندھی۔ یہ سارے دے سارے محمد ہیں میرے شیعہ سنی بھائیو، ہر محمد دا اپنا کمال ہے۔ بزرگوں پڑھے لکھے ذہین چہرے تشریف فرمائیں، چلو آسان کر کے آکھا انہا مدینے علیہ سیدہ چوں کسے سید وی اے 70 روپیہ دا پورا پنڈال اٹھی کے داد دے وے نا بھائی جان، داد دا وزن تھوڑے ہی کی 70 دا وزن زیادہ ہے۔ ویک سنتوانے مجمع کتنی توجہ دے نال تھوڑا مجمع 70 دی قدر کرے سی۔ میرے شیعہ سنی بھائیو انہا مدینے علیہ سیدہ جو بزرگوں کسے سید وی دنیا دی کسے سر زمین تے قدم رکھے، وہ زمین دا مقابلہ کوئی دنیا دی اور زمین نہیں کر سکتی۔ گنگئی بولے سن تو زبان رکھ دے، تیرے دلی چودہ دی محبت ہے۔ چاند بندہ بھائی جان زبان ہلائیے بزرگوں، جتنے بزرگ بیٹھے نوکر دے حق کی دعا کرے۔ سیدات اس تو وڈی 70 تا میری ذاکری جی کوئی نہیں، آسان کر کے آکھا کہ سارا پنڈال بھی نوکر دیں 70 دی قدر کرے۔ آپ میں تے کو رسینا دنیا دی اور زمینہ کیوں مقابلہ نہیں کر سکتیاں؟ میں گھنگے دزا میں نہیں جڑا بندہ بھائی جان زبان رکھ دے۔ اے مکہ چ گئن تو موزمہ بن گیا ہے،
اے مدینہ چ گئن تا منورہ بولے بولے جے کو اللہ زبان عطا کیتی ہے اے مدینہ چ گئن بزرگو ملنگ جی میں تا منورہ بن گئی ہے نجف چ گئن بھائی جان تا اشرف بن گئی ہے کربلا چ گئن تا معلی بن گئی ہے کاظمین چ گئن تا شریفین بن گئی ہے مشہد چ گئن تا مقدس بن گئی ہے اے میار ستین تیری دھرتی دا اگر کسے کو دنیا دے وچ عزت ملی ہے تے انہاں 14 دی وجہ تو ملی ہے اور بندے سجے کھبے ویکھن لگ گئے کہ انہاں 14 دی وجہ تو بھائی جان قدیمی ازدار بیٹھے انہاں 14 دی وجہ تو بندے کو دنیا کی عزت ملی ہے کیویں ملی ہے میں تے کو دسا ابو ذر کمبر چلو نہیں شاید میں تک سمجھا نہیں سکیا ہاں ایک بات اور کرنا چاہتا میرے شیعہ سنی بھائیو جملہ نہ پڑھنا چاہتا یاد رکھے اگر دنیا کسی بندے کو عزت ملی ہے تو انہاں 14 دی وجہ تو ملی ہے اگر انہاں مدینے والے سیدان دے نال کوئی دنیا دی مشہور ہستی نام والی ہستی انہاں دے نال دفن تھی گئی ہے تو انہاں دے نام دی وجہ تو انہاں دا نام بھی کوئی نہیں گھندا شاید میں گل اوکھی کر کھڑا انہاں دے نال کوئی نام علی ہستی چلو سنیت صحابہ دی عظمت دا واسطے شیعہ علی دی ولایت دا واسطے لاؤڈ سپیکر ممبر حسین دے کھڑ کے شیعہ سنی دے مجمع باو جی کوئی ہے بندہ جڑا مجمع چ کھڑا ہو کے آکھے میں کسے شیعہ سنی تو سنے ہوں آکھا ہوئے میں نجف حضرت آدم دی زیارت تے پیا وینا چلو جنہ کو سمجھ نہیں یہی نجف اشرف امیر کائنات دے سجے کھبے نبی دفانے آدم اور حضرت نوح علیہ السلام کوئی ہے باو جی بزرگو جڑا بھائی جان جڑا بندہ آکھے میں حضرت نوح علیہ السلام دی نجف زیارت تے پیا وینا حضرت آدم علیہ السلام دی زیارت تے پیا وینا کیونکہ سارا باپ جو ہے آدم کسے آکھے نہیں آکھا نا جدے کہیں آکھے میں نجف علی دی زیارت تے ویندا پیا وقت تے کو مننا پوسی جتھاں سردارا ونجن وقت نوکران دا نام ہی کوئی نہیں لیندا ساریاں زندگی اندر راز ہوئے نبی زندگی اندر راز ہوئے اتنی گرمی میرے نال سونا کون رضا کتنی عزت عظمت دا مالک ہے نام علی بن موسیٰ کاظم کنیت ابو الحسن لقب میرے آقا دے کافین لیکن ایک مشہور لقب زامن آہو آہو ادن ہرن کو میرے شیعہ سنی بھائیو امام علی رضا علیہ السلام سفر پہ کرتے ہیں جنگل دے وچ ایک شکاری بزرگ شکار کر کے ہرنی دا امام دے نالوں گزرے ہرنی دی نگاہ نے امامت دے چہرے دا طواف کیتا ہے جڑا چپ رہ گیا وہ ساری زندگی چپ رہ ویسی یہ تو آسان لفظ میری ذاکر میں محنت کر کے پڑھن دا دی میں پڑھ سا یہ میں نمازی نماز پڑھ دے ہرنی دی نگاہ نے میرے شیعہ سنی بھائیو امامت دے بزرگو چہرے دا طواف کیتے ہر جنس دی زبان امام سمجھے یا نبی امام دے چہرے دا ہرنی دی نگاہ نے طواف کیتے ہرنی کو امام نال گل کیتی ہے امام مسکرا کے پیدن شکاری رک جا شکاری رک پیچھا مڑ کر آج نبی ہے چند تو سونا چہرے نوجوان ہے امام مسکرا کے پیدن شکاری اے ہرنی کو چھوڑ دے ان دی ضمانت میں دینا یار قدردان لوگ بیٹھے ہو جڑے لفظوں دے خلیدار بیٹھے ہو اس دی ضمانت میں دینا یہ تھوڑی دیر کیتے اپنے بچوں کو میں دے دودھ پلاواں اے دودھ پلا کے واپس آ جا سا شکاری بزرگوں باو جی آدھے میں ڈٹھے تاں جوان دے چہرے دا صداقت طواف بھی کریں دی ہے یار تو میں آسان کی میں پڑھا بزرگوں صداقت جوان دے چہرے دا بھیجن طواف بھی کر دیے میں اپنے آپ کو دلی سوچے کہ اے جنگل دا جانور اے وکد ہی آیا واپس جب کوئی اتنی مشکل دے نال میں شکار کیتے آدھے میں کو اپنے ضمیر آکھے کہ تو ہی جوان دی صداقت ویکھ کے ان دی رسی چھوڑ دے باو جی پورا پنڈال اٹھی کے داد دے وے داد دا وزن تھوڑے ہی کے لفظ دا وزن زیادہ بس شکاری آدھے میں رسی چھوڑیے میری نگاہ جنگل والے پاسے
जवान मुतमईन थी के खलोते। थोड़ी देर दे बाद जदा हरनी वापस आइए ना, इमाम मुस्करा के पैदल शिकारी अपने शिकार को पकड़ के अपनी मंजिल ते ले जा। हुण वेख सा कितने सारा ले सन, कितने जबान हले सन। जदा इमाम फरमाए हरनी को पकड़ के अपनी मंजिल ते जा पहुंच। मेरे शिया सुन्नी भाइयों, शिकारी कदमां ते हाथ रख के आते आज पक हो गए हर जिन्स दी जबान। इमाम समझे या नबी आज दे बाद ए आजाद मैं थोड़ा गुलाम हो गया। जिंदगियां दराज हुए, जिंदगियां दराज हुए। मालिक तक वसदा रखे, जन्नत दा माहौल बना दिते, जन्नत दा माहौल बना दिते। सिफदैन भाई तेरे मजमे तवज्जो है ना सारे से बात दी। कितनी इज्जत दा मालिक है रजा। जदा 200 हिजरी दे विच मामून ने मेरे इमाम अली रजा अलैहि सलाम को वली अहद मुकर्रर किया। इसने इमाम दी दावत की थी। ये 200 वजीर मंगाए, दस्तरखान लग गए, 100 वजीर सजे बह गए, 100 खबे बह गए। हर वजीर दी कुर्सी दे नाल एक हबशी गुलाम खड़े भाई जन जेड़ा हर वजीर को पखा पिया चलेंदा, पखा पिया चलेंदा। दस्तरखान ते खाना लग गए। मामून पहुंच गए, इमाम अली रजा अलैहि सलाम पहुंच गए। हुण वजीर इंतजार ही छन कि मामून खाना खावना शुरू करे। मामून इंतजार ही जा के अल्लाह दे इल्म दा 8वां वारिस खाना खावना शुरू करे। यार कोई तो कदरदान बैठा उसी लफ्ज़ां दा। और मेरे इमाम इंतजार ही छन कि हबशी गुलाम खाना खावना शुरू करे। मामून खामोशी तोड़िए, वेख्या दे रजा बादशाह खाना खाओ। इमाम वेख्या दे मामून पहले एक गुलाम खासन, थारी मर्जी यार जी में सुन। पहले इमाम पे फरमाते ने गुलाम खासन, वद मैं रजा खाना खावना शुरू करे सा। इमाम दी गल मुकी ना बुजुर्गो, अपने आप को बावजी दिल ही चाहते वली अहद को मुकर्रर कीतम जे को गुलामां दा पता ही को नहीं। इमाम दे पासे मामून लेके भाई जाना दे रजा ए गुलाम हिन, शायद ही तो वडी सतर मेरी जाकरी च ना होवे। जदा ई आखे ना मामून के रजा ए गुलाम हिन, इमाम वेख के पैदल मामून अकल दा इलाज कर। ए दसा गुलामा को भूख नहीं लगदी? गुलामा को भूख नहीं लगदी? खामोश हो। इमाम पे फरमान मामून याद रख, पहले एक गुलाम खासन खाना, वत मैं रजा बादशाह खासा, वत तेरे वजीर खासे, वत तू खासे। बस इमाम दी गल मुकी। मामून ने मेरे शिया सुन्नी भाइयों हर वजीर दे नाल ना मौली कुर्सी ला दी। हबशी गुलाम बांधे गए भेजा। मेरे शिया सुन्नी भाइयों खब्बे कुर्सियां लग गई। हर वजीर दे नाल हबशी गुलाम बह गई है। बस हबशियां खाना खावना शुरू कीते। देख साउंड कितने सर लेसन, कितने जबाना लेसन। जदा हबशियां खाना खावना शुरू कीते, मांगा छांगा मांगा लिया लिया। इवें 4-5 वजीर सैयदादा कुर्सियां तो उठे। वेख के दिन मामून असा इन्हां हबशियां दे इकट्ठे खाना नहीं खांदे, साको इन्हां तो बदबू आंदी है। ये टुरन हबशी हिक मुस्कुरा के हाथ दा इशारा करके आदे जाओ जाओ, अल्लाह बेहतर नहीं जानदा इमामत केड़े घर विच भेजनी है। हक अदा कर देते। इतनी गर्मी सोना सुन लिया, जिस रजा को अल्लाह ने इतनी इज्जत अजमत दी है। तेरे 12 इमाम जो सब तो अमीर इमाम इमाम अली रजा अलैहि सलाम है। इस इलाके वाले रुवेंदी या गाले जेदा वड्डा अमीर है उतना वड्डा गरीब है। हर नमाज दे बाद जियारत पढ़दे अस्सलाम अलैका या गरीब अल गुरबा। अज़ादारों में को मिंबर दी अज़मत दी कसम सैयदादा अल्लाह दर्जात बुलंद फरमावे कि बिला अलामा नसीम अब्बास रिजवी दे। उन्होंने को लिखा अज़ादार पूछा, उन्होंने कहा कि बिला साहब दसो असें तो दिल्ली सोच के वेंदे हैं कि रजा दी मजार ते गुरबत हो सी। जदा वेंदे हैं ना जिमें रजा पिया वसदा में 14 चो कोई नहीं वसदा पिया। जिमें अमीर रजा है, इतना अमीर है कि पूरा ईरान उनका मकरूज है।
آدھے قبلہ صاحب سا کو سمجھ نہیں یہ غریب الغربا کیوں آدھے نا قبلہ صاحب رونے اندر رو کے فرمائے تو مومن ہے میں سیدہ عربی دے وچ غریب اوکو آدھے جکو وطن تے قبر دی جھا نہ ملے صدقہ صدقہ وہ ہے کر کے رو مڑالا او کدیں نہ تھکن علی قوم انشاءاللہ دنیا دے کسے غم میں چنا رو رومنا تیرے واسی چ نہیں ہے تیرے واسی چ ازادارو جیڑا وڈا امیر ہے اتنا وڈا غریب ہے تیرا حق بندا کیوں غلام عباس انہوں امیر آدھے انہوں غریب کیوں آدھے ازادارو اس وجہ تو غریب آدھے ہی رضا دی 18 بہنا نہ کوئی بہنا چو کوئی میت وین کرنا لہا نہ کوئی دھیاں چو وین کرنا لہا میں کو ممبر دی عظمت دی قسم ہے رضا بادشاہ بابے دے ٹور ونجن دے بعد کیونکہ میرے بھائی حکم لیتے ہیں کہ میری سال دی حسرت ہے یہ سال اچ مضمون بہت کم پڑا ویندر آندے آج 30 زکات 23 زکات کو میرے امام دی شہادت دی گئی لیکن بھلا ہوئے ہمیں 7 دن گزر گئے آج تو سروین کر کے روندے پہ نہ ہی غریب دے میت دے کوئی بہن رومن والی کوئی نہیں واہ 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 مرحبا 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 میں نوکر بابا لکھ واری اکھا جتنے عزادار وین کر کے روندے پہ او کدیں نہ تھکن علی قوم میرے امام علی رضا علیہ السلام باب موسی کاظم دے ٹر ونجن دے بعد بابے دی وصیت مطابق گھر وچ ڈالے حسین دی پھوڑی وچھے دے ہیں مدینے دے لوگ روایت کر دین کہ جڑا محرم دے چن چڑھے ہا نا سب کو پتہ لگ ویندا ہا کہ اج مدینے دے وچ محرم دا چن چڑھ پئی ہے آدھے سب کو پتہ کیویں لگدا ہا جو رضا دے گھر وچ وینا دے آواز بلند ہوندی ہے رضا دا امامہ کھل کے گلی چھایا ہویا ہوندا ہا پیرے نہ لین کہے نہ ہوندی گربان چھاک ہوندا ہا دوویں ہاتھ سار تے رکھ کے کربلا دموں کر کے ادا او چن چڑھ پیے جیندے وچ بھین بھرا کو لٹ پے گئی ہے صدقہ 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 بسم اللہ کرا ازادارو میرے امام گھر وچ پھوڑی کیویں بچھاویں نہ ڈاڈے حسین دی داب الخزائی ذاکر کو صاحب کتاب لکھ دین بابا جی داب الخزائی ذاکر کو دعوت دے میں نا گھر وچ کنات لاویں نا کنات دے اندر والے پاسے رضا دی 18 بہنا باویں نا رضا مٹھی تے باوے داب الخزائی حسین دے مجلس شروع کریا جڑا غریب دی غربت شروع کریا نا رضا بہنا کو نار رلا کے ہکو وین کر کے آدھا نہیں بھلدا تیرے بھج دے گھوڑے تو زین تو لانا وات وین کر کے آدھا نہیں بھلدا او میرا دادا حسین تیریاں دھی دیا منتہ کر لیا صدقہ صدقہ مرحبا مرحبا ازاداروں میں کو ممبر دی عظمت دی قسم ہے مامون نے اپنے سپاہیوں کو بھیجا خراسان چو جاؤ موسی کاظم دے پاک دے وارث کو گرفتار کر کے خراسان لے آؤ ازاداروں جڑا سپاہی پہنچ لگے نا مامون سے ایک باری واپس آؤ سپاہی واپس ولن لمبی منزل مصائب دی کیونکہ بھائی جو آخر لمبا مصائب مکمل مصائب پڑھنا چاہنا جتنا پاک مخدومہ بھی عطا ہے میرے شیعہ سنی بھائیو کدی ذاکری تے ناز نہیں کیتا ان درد سارے گداگر ہے جڑی زندگی قبول نہیں تھی نا باب الہوائی دی شہادت جھولی ودا دعا دل چ رکھا جی خالی اٹھی گیوں ود ملک قوم کو خیرات پنی کیوں ہے ازادارو بات واپس بلائے نا مامون سپاہی واپس ہے جتنے سید بیٹھے ہو کسے دا دل دکھے تو میں کو نوکر سمجھ کے معاف کرے اوکھی 70 تے آگیا صاحب کتاب لکھ دن واپس بلائے سپاہی واپس ہے مامون وے کیا دے موسی کاظم دی پاک دا وارث لگاوے تو ٹھیک ہے اگر نہ آوے نا گھر تو بہر وط رضا دے گھر کو چوگردوں اگ لا دی وے واہ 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 مرحبا مرحبا اے سپاہی ٹرے مدینے پہنچے میرے شیعہ سنی بھائیو قدیمی عزدار بیٹھے ہو انہاں بڑی بے ادبی دے نال دروازے تے دستک دیتی ہے عزدارو جنہاں دستک دیتی ہے میرے امام دروازہ کھولے پیر سپاہی کھڑے وے کیا دے رضا مامون دا حکم ہے اسن تے کون خراسان لے کے جانا ہے امام جتنے قدیمی عزدار بیٹھے جنہاں کو ادب دی ذاکری نال پیار ہے کچھی دے مقدمین پڑھ دے رہنے ہیں میرے امام قدم چاہتے وے کے پیدن سپاہیو تھوڑی مرضی دے نال جلنے یا اپنی مرضی دے نال ہے نکل جاسی جے کوئی لفظ سمجھ چاہ گیا سپاہی قدم ودھا کے کھڑا دے رضا تو جو پوچھدا کھڑے اپنی مرضی دے نال یا تھوڑی مرضی دے نال اے دسا جیڑا 28 رجب کو ڈھلی دے رات لے مدینے چٹر رہا بہنا نار رلا کے او کوئی اپنی مرضی دے نال تے ساری مرضی دے نال چڑھنے سید دے رک ونجو میں ایک واری ماں تے بہنا دا آخری سلام کی تھی اما ازادارو گھاری چن میں تیرے تے سوال کرن اللہ زبان عطا کی تھی جتنے ہلکے دے ماتمی
جتنے بیٹھے یا باہر تک آواز ویندی پئی عزادار ماتمی واسطے لفظ کافی ہے عزادارو میرے امام گھر ہی چین میں تیرے تے سوال کرے نا جنہ بہناں دے جائیں ماں دے اگے 9 پتر ٹرے ہیں تے ہک وطن تے واپس نہیں آیا تے اگے ہک رضائے تے جڑا بہناں دے سامنے تے ماں دے سامنے آ کے جائیں لے آکھا ہو سیس اماں او میری 18 بہناں رضا دا چھیکڑی سلام تھوڑی ہے نکلیے تو سا سن کے ہے کی دیئے 18 بہناں دے جگر دے کیا گزریے بہناں دے جگر تے نشتر چلے بہناں ایمیں آئیں جی میں تسا پانی دوان دے اکبر دے ماتمیوں کئی بہن بھرا دے ہاتھ چم دیئے کئی گل چم دیئے کئی ڈاڑی چم دیئے گالی چ بہیں پا کے ہی کا گل کر کے دے رضا تو جو ویندہ پین ساکو کہندے آسرے تے چھوڑی ویندہ ہے مرحبا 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 بہناں دا سلام کر کے سیدھا رضا بادشاہ نانے محمد دی مزار تے نانے محمد دی مزار دے پیرانے پاس کو مٹی تے ہی میں بیٹھیں جی میں نمازی تے شاہد تے باندھے نانے دی خبر تے ہاتھ رکھ کے بیٹھا دے نانا نانا مسافر پتر دا چھیکڑی سلام ہوگی تھک ونجنا تقاضے بشریت تے سائی کاٹ کے بس بہناں دے قریب آ گیا نانا اللہ راضی پتر دے سلام ہوگی نانا میں امامہ میں جاندہ میں جیندہ وال مدینے کوئی نہیں ولنا نانے محمد دی مزار دا سلام کر کے سیدھا ڈاڈی سیدہ دی مزار دے ڈاڈی دی مزار دے سجے پاسے مٹی تے ہی میں ستے اے پردے دے اندر میری ماواں تے بہناں دے حصے دی روایت تے عزادارو جی میں بستر تے اتے ماواں دے کول پتر سمدین رضا سجا ہاتھ ڈاڈی بطول دی قبر تے رکھے تے رو کے پیا دے ڈاڈی غریب پتر دا چھیکڑی سلام ہووی ڈاڈی میں کو راج کے مل لائے میں جیندہ مدینے کو تو سائیڈی ضعیفی سونی ہے کی دیئے مدینے دی نگری حل گئی ہے بطول دی قبر ایرہ تک حل گئی ہے اوہ وین بلند ہوئے عزادارو جیڑا 28 رجب حسین ماد سلام کرنا یا تے وین بلند ہویا کیڑا وین بلند ہوئے بطول دی آواز پیان دی رضا تو جو مدینے چٹرہ ویندے جدہ کوئی پردیسی چ دکھ آونی کوئی آوے یا نہ آوے میں زخمی پاسے علی بطول ضرور آسا صدقہ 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 مرحبا بھلا ہوئے بزرگو باو جی اتنی ضعیفی سونا ماتم دوین پہ کر دیو عزادارو واپس ولن نا سپاہیاں دے پاس لے کیا دن تھوڑی منت کرے دا ایک واری میں بھینا کو وقت ملا ہوا سپاہی وے کیا دے ہون تا بھینا کو مل کے آئے سیدہ دے ظالموں میں دی ہیک نہیں میری 18 ہیں سیدہ دے کہ بابے کو 14 سال زندان ہی چھو گئے بابے دے غم وچ رو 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 کہ میری بہناں دے سر دے وال سفید ہو گئے عزاداروں میں کو منبر دی عظمت دی قسم یاد رضا تھوڑی دیر کی تے اجازت رہنے زیادہ دیر نہ لگے بس رضا گھر ہی چین صاحب کتاب لکھ دیں 1200 درہم جنہاں کو تاریخ دے مصائب نال پیارے 1200 درہم میرے امام نے ماں دے ہاتھ رکھ کیا دے اماں میرے ٹر ونجن دے بعد میرے ڈاڈے حسین دی پھوڑی نہ بھولیں میرے ڈاڈے حسین دی مجلس ضرور کراوے عزاداروں میرے امام میں پتھرچ نہیں میں غیرت مندج کھڑا پڑ دا باو جی تریوی زکاة تو لے کے آج تک میں جتنے یہ روایت پڑھی ہے ماتمی عزادار جوانہ اوکھی برداشت کی دیئے جتنے جوان بیٹھے انہیں روایت سمجھی جا گئی ہر بندہ سارتے چہرے دا ماتم ضرور کرے سی رب رضا نے عبادت مسلح چاہے ویڑے دے درمیان ہی چاہ کے بچھائے رضا مسلح تے ستن 18 بہناں دے پاسے ویک کیا دن میں رضا امامہ میں جاندہ میں ونجنے تے وقت جیندہ کوئی نہیں ولڑا تھوڑی منت کرے نا میں رضا عبادت مسلح تے سمدھا آج رضا کو جیندہ نہیں آج رضا دا میت سمجھ کے ہک ایک وین کر لو اور ماتم کر کے رو مڑا لا سیدہ دے جدہ میں ٹرنے تھوڑی بہنہ جو ہک بھی کوئی نہیں ہوڑا صدقہ صدقہ و جوانی مانے ماتم قبول ہوئے جا بھلا ہوئے بزرگو بھلا ہوئے نوکرہ ویرن گرمی زیادہ حوصلے نال اوکھی منزل مصائب دی عزادارو یا اچھے آواز نال کمینے آکھے رضا بہرا ورنہ تیرے گھر کو آگ لا دے سو رضا دے میری بہنہ ہٹ جاؤ اگے میں رضا کو تشام غریباں لی آگ نہیں بھول دی عزادارو میرے امام کو نارلا کے خوراسان پہنچے مامون نے کئی دفعہ کوشش بس یاد انتظار نہ کراواں وین دے قریب آواں کئی دفعہ کوشش کی تھی کہ چراغ امامت بجھ ونجے عزاداروں سے بے کتاب لکھ دیں کمینے زمرد پتھر دی زہر تیار کرائیے تو آدھی ہے نکلیے ایڈی بڑی ظالم زہرے
میں لفظ سمجھا کیتا تاکہ میں کو پڑھن دی ضرورت ہی نہ پوسی اس علاقے آلیا زہر بناون والے دعویٰ کیتا کہ جس کو ایک قطرہ بھی کسی انسان کو دیو نا او کو ایک قطرہ زہر دا مل ونجے او کو وصیت کرن دا موقع نہ دے سی تھوڑی ہے نکلیے انہا ہی کا نہیں انہا 11 قطرے انگورا چرا لائے صدقہ صدقہ مرحبا مرحبا مامون نے سپاہیوں کو بھیجے جاؤ رضا کو میرے دربار چلے کیا ازاداروں میں کو ممبر دی عظمت دی قسم ہے سپاہی قریب آکیا دن رضا تے کو مامون دربار چ بلائے یہ سپاہی ٹرین امام پہ فرمائے نے جاؤ میں تھوڑی دیر دے بعد غریب آ ویسا یہ سپاہی ٹرین میرے امام آسمان تو منہ کی تے موت علی آیت پڑھیے انَّ لِلَّهِ وَإِنَّ إِلَيْهِ رَاجِعُونَ امام دی اکھاں وز پئین میرے امام دے دو صحابین ابو سلد ہروی اور ارسما ابو سلد دا تعلق افغانستان نال ہے انہا ابو سلد اور ارسما دی امام رضا علیہ السلام نلی میں نسبت ہے جیویں سلمان دی محمد مصطفیٰ نال نسبت ہے امام ابو سلد دا ہاتھ نب کے اس مقام دلائی ہے نزدارو جت اج میرے آقا دی مزار ہے میرے امام مٹی تے میں بیٹھے جیویں نمازی تشہد تے باندھے تے میرے امام رونا شروع کیتے اس ویلے ابو سلد قدمہ تے ہاتھ رکھیا دے مولا اتھے لے کے آمن دا مقصد کیا ہے رون دے کیوں ہو سید فرمائے دے ابو سلد میں تھوڑی دیر دا غریب مہمانا میرے پتر کو ساڑ مارے میرا تقیب بچڑا سی میں کو غسل دے سی میں کو کفن دے سی میرا جنازہ پڑے سی سیدہ دے اسے مقام تو پتھر ہٹے سے کھٹی کھٹائی قبر زہر ہو سی ایک تختی برآمد ہو سی جندے ہوتے لکھیا ہویا سی حاضی تربت و علی بن موسیٰ خازم امام فرمیندے میں کو قبر جنہ پتر لہاوے نا تے تعویز قبر بند ہوئے جتنے بہنوں دے بھرا بیٹھے انہاں رومنا تھوڑے واسی چ نہیں حسین دا ذاکران جڑا جنازے کریں کہ نال علی مومن دی آنکھ تیری ہے دی آواز سن کے واسپ ہوئے امام پہ فرمیندے ابو صلی اللہ امام ہو کے تیری منت بھی کرے نا جڑا تعویز قبر بند ہوئے نا وقت گھر لگا ونے اپنیاں دھیاں کو نال چرا لاویں میں امام دی قبر تے آ کے دھیاں کو آکیں ہک ہک وین کرو ہی غریب دے جنازے تے بہنا رومن والی کوئی نہ حوصلہ حوصلہ زندگی دراز ہوئے یار بھلا ہوئے ہک منزل بلند کر ازادارو امام ابو صلی اللہ ہاتھ نب کے دربار دے دروازے تے این میرے آقا بس یاد انتظار نہ کراما امام پہ فرمیندے ابو صلی اللہ جی آقا ابو صلی اللہ تو دروازے تے رکھو میں دربار غریب کھلا وجنے امام پہ فرمیندے ابو صلی اللہ جنہ میں دربار تو واپس آوانا تاریخ علیہ میں لکھ دیں امام پہ فرمیندے ابو صلی اللہ جنہ میں واپس ولنا تو میرے سر تے چادر ہوئے تو وقت یقین کریں کہ میں رضا غریب کو زہر مل گئی ہے اگر میرے سر تے چادر نہ ہوئے تو وقت میرے نال کلام ضرور کرے جنہ چادر سر تے ہوئے میرے نال کلام نہ کرے میں غریب کو زہر کھا گئی ہو سی ہاں ابو صلی اللہ اگر وقت بھی یقین نہ آوی زہر دی ترسلی کرنی ہوئی تو وقت میں رضا دے پیران لے پاسے ضرور ویکھے ابو صلی اللہ دادے میں دیوار دی ٹیک لگ کے دروازے تے بہ گیا اتنے جوان ازادار بزرگ بیٹھے ہو میرے شیعہ سنی بھائی اور رضا بادشاہ دربار چینی کمینے کرسی دیتی ہے میرا امام کرسی تے بیٹھے انگور آلہ طبق چاہ کے نہ سپائی میرے امام دے قریب ہے یہ لفظ روایت میں سمجھا کی دی ہر رضادار دی اکھ واسپو سی بزرگ جتنے قدیمی رضادار بیٹھے نا بزرگ چہرے سپاہی قریب ہے تے اندے ہاتھی میں کم بننا امام بیگ کے پہ فرمیندے سپاہی تیدا ہاتھ کمد ہے تیدا دل نہیں کمدا واہ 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 یار ہے تا کر چھوڑو میں کہ بھی آکھے مسائب منت دا نا نہیں آدھے حاکم توفہ دیتے امام نے اکھم وسین امام روک کے پہ فرمیندے تو ساؤں کو توفہ دیو جندے نال کہیں شریف دیاں بہنہ تے دیاں اجڑ ونجن ازادارو تو اڈے رونی اکھی دی قسم ہیک دانا چھے جیویں جیویں جگر اچ گزردہ گئی ہے جگر اچ آگ بلدی گئی ہے رضا دی حالت کیڑی ہے تلیاں ٹیک کے اٹھے نا سپاہی آدھے کنویں نے سیدہ دے ظالم آجن میں غریب کو ٹو رہی رونا لیا رضا دا ماما کھول کے گالی جائے ہویا دیواران دا آزرہ گندہ ہویا دربار دے درد ہیں مدینے دو مو پھر گئی ہے
عقل مار کے آدن دادا سان جدا تے کو زہر ملی آئے تیدا وطن مدینہ تیدا حسین جیاں بھیرا موجودا تیدی زینب جائیں بھین موجود ہے اکبر دے مادمیاں رو کے آدن میدا اللہ آج میدا وطن مدینہ ہویا آواز آن دیا جو میدا حسین دیا بھیرا میری زینب جائیں بھین یار شرماؤ نہیں نا جی میں تھوڑی دھرتی دے دا ہے ای میں رو جی میں جنازیاں دے روئیں دے پتہ لگے تو سانڈی ٹھاؤ سی کہیں گھاری دے بھی جنازہ ہوئے سارے لوگ بہر بیٹھے ہونے نا چانگے مانگے آلے آؤ اس ویلے بندہ کو پتہ لگ دے گھاری جو جائیں لے جنازہ اٹھیں دے کی میں پتہ لگ دے جیدہ گھاری جو روان دی آواز وات وین دیئے سارے لوگ دن اٹھو گھروں جنازہ آندہ بھی ہے جے غریب دا میں مسائے پیا پڑھ دائیں دا جنازہ چامن آلا پتر خویلا اولا کوئی جنازے تے بھین روان آلی آئی جڑا دا میرا اللہ میں غریب ماتم کر زندگی دا کوئی پتہ نہیں نوکرم بابا لکھوریا کھانتے کوئی جنازے دی انتظار ہے جنازہ تو اسے لے آسی جسے لے میں اکساں زندگی دا کوئی پتہ نہیں میرے بھیرا دی سال دی حسرات میں تہی میں پڑھساں جی میں نمازی نماز پڑھ دے ابو صلی دا دے امام دا قدم دروازے دے بہرے میں نٹھے دا امام دے سار دے جادر نظر آئیے آدھا امام دی دوجی وسیعت میں کو یاد آئیے جتنے ہلکے دے ماتمیو ایمین دے رومن ناوے ود رضا دی غربت واسطے سار دا ماتم کرے آئے ابو صلی دا دے دوجی وسیع جدم امام دے پیران دو دیٹھائے اے دی ظالم زہر آئی رضا دے پیران دیا تلیاں پھاٹ گئی ہے سیدہ دے ابو صلی دی گل اللہ میں کو زہر کھا گئی سیدہ دے ابو صلی دے میں غریب میں دا وطن دور یار رو نا کیوں شرما کے بیٹھے رون دے حوصلہ جمانی مانے حوصلہ گرمی ڈاڑی ہے مدہ کوئی ازادار اگلی روایت برداشت نہ کرے امام دی آواز پیان دی ابو صلی دے میں خواسرہ دے میں کو زہر کھا گئی ہے اس علاقے آلیا میرے شیعہ سنی بھائیو امام خواسرہ دیتے حجرے چلائے بستر تے بلائے دوجی خون دی الٹی آئی ہے ابو صلی دے پاسے ویک گیا دین ابو صلی دے میں تھوڑی دیر دا مہمانا جلدی کر ہر سما کو بلا کے میں رضا دے کھول لیا ابو صلی دے قدمہ دے ادرہ گیا دے مولا این حالہ دی تھوا کو کلہ کی میں چھوڑا سیدہ دے ابو صلی دے میں تھوڑی دیر دا مہمانا میں رضا چانا جو ہر سما میری آخری ویلے زیارت کر لوے اللہ گوائے امام بستر دے بیٹھے ابو صلی جلدی دے نال ڈر رہے پٹنے ہی تمیدہ دے کہ ابو صلی دادے میں بزاری جو پہلا قدم رکھے تھوڑی ہے نکلی ابو صلی دادے سیاہ اندھیری چلی ہوئی ہے بارے دزور ہاتھ کو آدھے نظر نہیں آندھا ابو صلی دادے بزرگو جدہ حرسمہ دے دار دے آیا میں دستک ریون دے ارادہ کی دے یا حرسمہ دروازہ کھولیا ماما کھول کے گالی چایا ہویا آدھے ابو صلی دے گال اللہ میرے امام کو زہر مل گئی ہے ابو صلی دادے حرسمہ تے کو کہیا کہ جو زہر مل گئی ہے آدھے میں اکھا بند کرے نامی کے کالے برکے علی بی بی آئی جیندہ ہاتھ پاسے تے آئی آدھی اکھا کھول میرا رضا لازے دا مہمہ سارے سار دما دما دی آئی بجڑے کو زہر مل گئی ہے حوصلہ بابا میں نوکر لکھواری آکھا لکھواری آکھاں ہاتھ نہیں بننے میں ہر رضادار ماتمی دا نوکرہ میرا ویر مالک تیرے رزقی جزافہ فرماوے او قدائی نہ تھکڑنا لی قوم ہر سماتا ہاتھ ناب کے امام دے حجرے جدہ ابو صلد پہنچے ابو صلد آدھا امام کتری جی خون دی الٹی آئی ہے امام دی آواز بھائیان دی ابو صلد زیادہ دیر کیوں لئی آئی آدھے مولا بیر طوفان دا زور سیاں دھیری چلی ہوئی ہے بارے دا زور مولا ہاتھ کو آدھے نظر نہیں آندھا ابو صلد دے مر ونجا میری گل نموکھیا رضا کو جتنا زہر کھا گئی ہے یا بڑی زہر دا درد بھول گئی ہے اس ویلے قوم دا مو کر گیا دن بھیرا مر ونجا اوکھی ودی ڈر دیئے
اور جتنے بھیناں دے بیرا ہلکے دے ماتمیو ابو سلادہ دے مولا ایمیل رات کوئی بی بی ڈر دی ودیے سیادہ دے ابو سلادہ دے سیندہ نام منظر دکھینا اس علاقے آلے ماتم کرنا ہی تا میڈو دیکھے سیادہ جدو ابو سلادہ دے میں مار منجہا منظر نوے کا پہاڑی سفارے بارے تا زورے سیاں دیری چلیو یہی کہ پرددار بی بی قدم چین دیئے جھاڑ پون دیئے دویات کائلے سار دے رکھ دیئے وین کریں دیئے ایمان دی آوازان دی ابو سلاد کھیڑا وین کریں دیئے ابو سلاد مٹی تے چھڑے آدھے مولا بی بی رو گیا دیئے کوئی ہوئے ہاں وانا آکھے آمد ویر ایمان ماں رضا کو تیری بھین جڑی او پھول گئی ہے وہ اتے ملک ایران اندرا دو اللہ گواہی آجی ابو سلاد مین کی تیا امام مٹی تے چھان پیر ابو سلاد دے بی بی رو کے آدھیے کوئی ہوئے ہاں تابوت ممبر دے کھول لیا ہونا بابا سارے سار دا ماتم کریں دے رہو وینو پھیا پڑھنا جنہ وینا تے مجلسہ مکھ وین دیا ہے نا ابو سلادہ دے بی بی آجیا مین کریں دیئے اتھا ہی جنازہ روک دے سو سارا تے واجے بے سار دا ماتم آدھے مولا بی بی روکے آدھیے کوئی ہوئے ہاں وانا آکھے آمد ویر ایمان مرزا کو تیری بھین جڑی او پھول گئی ہے وہ اتے ملک ایران اندرا دو سارے وات سار دا ماتم کرو بزرگ پڑھ دے ران دے مران دے ویلے ہائیو ہر کہیں دے آبان نہ سجا نہ قریب جیند کھول وارسا موجود ہمیں وہ او کو آدن لے کا نصیب میں صدقت ہیوا ہایا مولا تو جیندہ گزرے وقا تی عجیب چا باندی اکھیا ماتم حسین